اما آمنہ فرما دیا اچانک میں دیکھنیا چار عورتیں ہوندیاں نے چار عورتیں ہوندیاں نے میں پوچھنیا نہیں ہونے والی ہو تسی کون ہو کتھوں یاد ہے عورتیں بول کے آخ دیا آمنہ پریشان نہ آیا ایک بول کے آخ دیا میرا نام ہوائی دوسری بول کے آخ دیا میرا نام حجرہ ہے تیسری بول کے آخ دیا میرا نام اسیائی چوتھی بول کے آخ دیا میرا نام مریم ہے میں پوچھیا نہیں ہونے والی ہو کدھر آیا ہو کہڑے کم آیا ہو عورتیں بول کے آخ دیا آمنہ مقدرات ناز کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آیا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ فرمائے کہ اے لوگوں میری طرف ایک توڑے وال دلیل آ گئی عرض کی تھی یا اللہ دعویٰ پہلے ہی ہوندہ ہے دلیل بعد ہے چوندی تو سا فرمائے کہ میرے طرف دلیل آ گئی جی میں توڑے مجمع دے بچوں کوئی بندہ کھڑا ہو کے آکے کہ میں حافظ قرآن تے اے او دا دعویٰ ہے اگر وہ کھڑا ہو کے قرآن سنا دے تے اے او دی دلیل عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ تے اے وے تے دلیل کی اللہ فرمائے میرا دعویٰ بھی موجود ہے میری دلیل بھی موجود ہے یا اللہ او دعویٰ کی یہ تے دلیل کی اللہ فرمائے میرا دعویٰ اے بے کہ لیسا کا مثلی ہی شئی میرے برکہ دوسرا کوئی نہیں عرض کی تھی یا اللہ کہ تیرے برکہ دوسرا کوئی نہیں تے اسا تینو ویکھیا کوئی نہیں کدے سامنے آنا تینو ویکھ کے دسیے تیرے برکہ کوئی نہیں اللہ فرمائے کہ لا تدرکہ الابصار دنیا دی آنکھ ایسی کوئی نہیں جڑی منو ویکھ سکے عرض کی تھی یا اللہ کہ تو سامنے نہیں آ سکدا تیرے برکہ کوئی نہیں تینو ویکھیا کوئی نہیں کہ میں پتہ چلے گا تیرے برکہ کوئی نہیں اللہ فرمائے پھر چلو کر انج لینے ایک انج دی صورت بنا کے بھیج دینا ماں دیکھی انہوں جایا جے تے منی منو جایا جے انہوں پڑھا قرآن و صورت والا کون جے سبحان اللہ بولو تے قرآن دے ناتے ہاتھ چوک کے سنگلہ ٹھڑے لا کے بولو سبحان اللہ سجے کھپے ویکھو جڑا ہاتھ نہیں چوک دانو کراؤ سہارا تے اچھا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا ہاتھ چوک کے سنگلہ ٹھڑے لا کے سبحان اللہ بولے ایسا سبب لگا دے کہ بندہ مدینے چلا جاوے ہے یا اللہ جڑا اس تو میوچی وادنا سبحان اللہ بولے پوری فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے یا اللہ جڑا اس تو میوچی وادنا سبحان اللہ بولے آج رات نو آنکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے یا اللہ تو کون کہنا فیکون ہو جانے یا اللہ جڑا اس تو میوچی وادنا سنے ڈٹن لا کے سبحان اللہ بولے جاگ دیاں اکھانا کملی والے آقا دا دیدار نصیب فرما ہم سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا فرمایا لوگا میرے طرف ایک دلیل آ گئی یا اللہ دعویٰ پہلے ہوتا ہے دلیل بعد سی ہوتی ہے تیرا دعویٰ کی ہے اللہ فرمایا میرا دعویٰ ہے کہ لیسا کا مثل ہی شئی میرے برگا دوسرا کوئی نہیں عرض کی دی یا اللہ جو تیرے برگا کوئی نہیں اساں تینو ویکھیا کوئی نہیں کدھا سامنے آ تینو ویکھ دسیے تیرے برگا کوئی نہیں اللہ فرمایا لا تدرکہ الابصار دنیا دی آنکھی کوئی نہیں جڑی مینوں ویکھ سکے عرض کی دیا اللہ آج لوگاں نے بتاں نو اپنا خدا بنا لے آئے سورج نو اپنا خدا بنا لے آئے ستاریاں نو اپنا خدا بنا لے آئے کدے واسطے کے سامنے نظر آندے نہیں اللہ فرمایا پھر کر انج لینے ایک انج دی صورت بنا کے بھیج دے ناما ویکھی ان جایا جے منی مینو جایا جے اللہ فرمایا کملی والے پھر کر انج لینے اکھ تینو دے دے مانگا بچ ویکھنا اپنا رکھ دے مانگا کملی والے کن تینو دے دے مانگا بچ سماعت اپنی رکھ دے مانگا کملی والے زبان تینو دے دے مانگا بچ بولنا اپنا رکھ دے مانگا ہاتھ تینو دے دے مانگا بچ پکڑے اپنی رکھ دے مانگا کملی والے قدم تینو دے دے مانگا بچ ٹورے اپنی رکھ دے مانگا مقدی مکا دے ماں صورت تینو دے دے مانگا بچ جلوہ اپنا رکھ دے ماں اللہ فرمایا لا تدرکہ الابصار
دنیا دی اکھی ایسی کوئی نہیں جڑی منو ویکھ سکے پھر کر انج لواں گے کہ سونا جنج دا بنا کے بھیج دواں گے انج دی صورت دے دیواں گا کہ صورت یودی ہوے گی تے وچ جلوہ اپنا رکھ دیواں گا او کتنا کو سونا بنایا ہوے گا جنوں ویکھ کے سونے آکھیا لوکاں نے آکھیا واہ سونیا تیرے حسن دے کیا کہنے کتنا خوبصورت ہے تے عرشاں تے بیٹھ کے رب بھی راضی ہو گیا ایسے واسطے عاشق بولے کہ آکھدا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے میں تھوڑی جنہیں گل سنا دے ماں تو شاید میں پورا پڑھاں گا اینڈ دے ہاتھ چوکی آخنا سونیا تیری کیا بات ہے آج اسی تھکی ٹٹے کام تو آؤ نا تے آ کے روٹی کھان لگو تے آسا بھائی بندہ روٹی کھان لگے تے سالن دی پہلی برکی لگاوے تے سالن ہوئے مزیدار لذیذ ہوئے تے آخر دا کتنا کمال دا کھانا بنے کتنا سونا کھانا بنے تے کول کھڑی ہو کے عورت راضی ہوندی تے پچھیا جاوے تعریف کھانے دی راضی تو ہو رہی ہیں تے بول کے آخ دیئے تعریف پاویں کھانا دی ہو رہی ہے بنایا تے میں نا تے ایتھے بیٹھ کے تسی آکھو گے سونیا تیری کیا بات ہے سونے تے حسن دی گل کرو گے سونیا تیری کیا بات ہے تے عرشاں تے بیٹھ کے رب راضی ہوے گا عرض کراں گے یا اللہ تعریف تے سونے دی ہوئی ہے کیوں راضی ہو رہے ہیں تے اللہ بول کے آکھے گا پاویں تعریف سونے دی ہو رہی ہے لیکن بنا کے تے میں بھیجیا ہے نا یار بنا کے تے میں بھیجیا ہے نا ہن جیڑا چاہندا رب راضی ہو جاوے تے جنوں یقین ہے کہ سونا ساریاں تو سونا ہے او ہاتھ چوک کے آکھے گا سونیا تیری مولا علی فرمان دے اسی سرکار دا چہرہ ویکھ دے تے سنن دا چہرہ ویکھ کے آکھ دے لم اراک بلا ہوا لا بعدہ مثلہ سونیا تیری اس وہاں سے ہاتھاں دے جنڈے بنا کے سن نٹ للا کے آکھنا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری یا لجڑا پڑے ہو نواز ہے میری دعا جڑے نہیں پہ پڑھ دیو نواز ہے لمحہ فکریہ آج رات میں آنکھیں لگ جاوے مدینے والے آقا خواب سی آجان تے سرکار دا چہرہ ویکھی جاوے تے ویکھے آنکھیں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے حضرت گرامی توجہ فرماؤ جتنا وقت دیتا میں کیا سمجھاؤں تو تمہیں کھٹ گفتگو کر کے جماؤں گا وہ خطیب بھی کہا تھا جڑا 15 منٹا 5 منٹا کہنا جنہی تقریر نہیں سنا سکتا حضرت گرامی توجہ فرماؤ آخری گال تے شیر پڑھ کے پھر حاضری کمپلیٹ میں نے وقت دا احساس ہے پھر بھی بندے نے کدے متھے لگنا ہوندہ ہے حضرت گرامی توجہ فرمایا دی انہاں اماں امنہ فرمان دیا کہ سونا میرے شکم دے اندر تشریف لے کے آگے تے میں ٹوری بار گئی نا تے جا کے پتھر دے ہوتے قدم رکھیا تے قدم رکھن دی دیر ہو یہ پتھر موم کو پگل گیا تے میں پوچھنیا پتھر اگے بھی تیرے تے قدم ہوندہ رہا تے کیوں نہیں اگے پگل دا آج کیوں پگل گیا تے پتھر زبان حال نہ بول کے آخدہ یا منہ سونے دے ولادت ہی ہو لین دے میں تے ایک پتھر پگلے بڑیاں نے پگل جانا ہے بڑیاں نے پگل جانا ہے فرمان دے میں جیڑے پاسے بھی جانی ہیں تک سلامیاں دیندے نے درودوں دی آوازاں ہوندی ہیں تے میں پوچھنیاں درختو کدے واسطے درودوں دی آواز آ رہی کیوں سلامیاں دے رہے اگوں بھی گزردی رہی ہیں تے پتھر پتہ کی بول کے آخر دے آمنہ من نے اگے گزردی رہی ہیں لیکن اگے تو کلی گزردی رہی ہیں آج تو سی کلے نہیں گزرے آج اپنے شکم دے بچ نبیوں دے امام نے لے کے آئے آج نبیوں دے امام نے لے کے آئے امام نے فرماتے ہیں وہ بھی وقت آ گیا کہ سونے دی ولادت دا ٹائم قریب آ گیا تے میں کلی کمرے دے اندر بیٹھی ہیں تے آخر یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت دے ٹائم عورت دے کول ہونا ضروری ہے تے میرے کول تے عورت ہی کوئی نہیں میرے کول کوئی عورت نہیں کسی عورت دا بندوبست فرما امایا امنا فرما دیا اچانک میں دیکھنی چار عورتاں انبیاء نے
चार ही औरतां आंदियां ने मैं पुछनियां नहीं होने वाली हो तुसी कौन हो कित्थों आईयां जे औरतां बोल के आखदियां आमिना परेशान ना आयो एक बोल के आखदी है मेरा नाम हवाई दूसरी बोल के आखदी है मेरा नाम हाजरा है तीसरी बोल के आखदी है मेरा नाम असिया चौथी बोल के आखदी है मेरा नाम मरियम है मैं पुछिया नहीं होने वाली हो किधर आई हो केड़े काम आई हो औरतां बोल के आखदियां आमिना मुकद्दरा ते नाज करनिया वा मुहम्मदियां दाइयां बन के आईयां नारा रिसालत नारा रिसालत नारा तहकीक नारा हैदरी माशाल्लाह हमारे दरमियान अल्लाह की सदा बुलंद करें गुले गुलस्तान निशाही से और दाता पिया नगरी से अल्लाह हो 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 अल्लाह आमीन आमीन। हज़रात दीवाकार आलमी शोहरत याफ्ता सना खान फख्रे पाकिस्तान दुनियाए नात तामा मोहतरमुल मकाम इस्तेमाब जनाबे मोहम्मद सईद रजा फरीदी साहिब दाता पिया की नगरी से अल्हम्दुलिल्लाह स्टेज की जीनत बने। आपके साथ साथ पीर तरीकत रहबर शरीयत मिंबाए वो शमुलायत अजीम रूहानी दरगाह के अजीम तर्जमान साहबजादा पीर मोहम्मद साजिद हुसैन नुशाही कादरी गुले गुलस्तान नुशाही आस्ताना आलिया नुशाही बादशाह सरकार आप तशरीफ लाए। मैं आपको समीने कलब से दिल की अथा गहराइयों से खुश आमदीद कहता हूँ। माशाल्लाह स्टेज की जीनत आशिक रसूल आशिक मदीना जनाब हाजी मोहम्मद मुश्ताक साहिब आप तशरीफ लाए। आपको भी मैं समीने कलब से दिल की अथा गहराइयों से खुश आमदीद कहता हूँ। उठाइए दाया हाथ जो बंदे खड़े हैं बराए करम हजूर की बज़म में आए हो अल्लाह आपके खाली दामन को भरपूर फरमाए। तशरीफ रखें बैठ जाएं। मोहब्बत के करीनों में अदब पहला करीना है अगर अदब नहीं तो कुछ भी नहीं। हजूर की बज़म में बैठे माशाल्लाह माशाल्लाह तशरीफ रखें। अल्लाह अजर अज़ीम अता फरमाए। या अल्लाह जेड़े बंदे खड़े ने इन्हां चों जेड़ा पहला बवे ओ पहला मदीने चला जाए। देखो किन्नू गल चंगी लगदी है जी। बिस्मिल्लाह नारे तकबीर जी जिंदाबाद। दोवें हाथ चुक के बोले आज मेरे वीर नारे रिसालत। चलो मैं इंज कह देना दाता साहब तो माशाल्लाह मेरा वीर और गुलस्तान नुशाही माशाल्लाह फैज नुशाही फैज ते हुण या रसूल अल्लाह दी सदा उन्हें बुलंद करनी है उस बंदे ने जिदी मां ने दस्या पुत्र तेनू सारी उम्र मैं मुस्तफा दे लंगर ते पालिया। क्या बात है तुहाडी क्या बात है। हुण वेख्या जे सज्जे खब्बे किने हाथ नहीं चुकिया दोवें हाथ चुक के जिदी मां ने दस्या ना पुत्र तेनू मुस्तफा दे लंगर ते पालिया ओ बंदा दोवें हाथ चुक के बोले नारा रिसालत। क्या बात है नारा रिसालत नारा रिसालत नारा तहकीक शेर बन के शेर खुदा दा नाम लेने नारा हैदरी। हज़रत अल्लामा मौलाना मोहम्मद अब्दुल्ला आसी कादरी लब माया मैंने पुछदियां ने आने वाली को तुसी कौन हो ते कित्थों आए हो बोल के आख्या मुकद्दरा ते नाज कर रही मुहम्मद दियां दाइयां बन के आई हो मुहम्मद दियां दाइयां बन के आई हो। माया मैंने फरमादी हुण मैं की वेखनी है खरजा मिन्नी नूर मेरे बदन दे विचों नूर खारज हो रहे हर पासे रोशनाई हो गई ते अम्मा आमना फरमादियां ने मैं मक्के बह के मुल्क शाम दे महलात पे वेखनी है अपनी ईमानदार दे नाल दसिया दे जिदी मां मक्के बह के मुल्क शाम दे महलात वेख सकदी है ओ सोना गुंबद खदरा वजे साडा मिलाद भी वेख सकदा है
ساڑا ملاد بھی ویک سکتا ہے اسے وہاں سے اسی گلی گلی نگر نگر کئی گالے آخنے دور دنیا تو اندھیرا ہو گیا یہ دور دنیا تو اندھیرا ہو گیا یہ دور دنیا تو جن یقین سونا آ گیا اندھیرے دور ہو گئے روشنائیاں ہو گئیاں او تے پڑے گا دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا آدری میری کمپلیٹ ہے جڑا وقت ملے اس میں اس تو پہلے ختم کر رہا ہوں آخری شعر ہے تے آخری لائن ہاتھ چوکے آخنا پھر آ گیا سونا سویرا پھر آ گیا سونا سویرا پھر آ گیا سونا سویرا جن یقین سونا آ گیا تے ہر پاسے لائٹنگ لگی روشنائیاں ہو گیا گلیاں سج کے بازار چھٹ گئے تے آپ محفل سج گئیاں تے پوچھیا جائے آپ محفل کیوں سجاندے ہو تے بول کے آخدے نے پھر آ گیا سونا سویرا جن یقین سونا یا سویرا ہو گیا او چکے ہاتھ بھائی چکے ہوئے سارے ہاتھ سارے چکے جڑا نہیں چکتا نال دا سہارا کرا دے تے اسی طرح ہاتھاں دے جھنڈے بنا کے آخنا ہے پھر آ گیا سونا سویرا پھر آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا پھر آ گیا سونا اما عائشہ فرما دیا کہ دن میں کمرے دے اندر اپنی سوئی دے نال لگی ہاں اچانک میری سوئی گر گئی کمرے دے وچ اندھیرا ہی بڑا میں بڑی حیران ہوئی اچانک کملی والے آقا بھی آ گئے کملی والے آقا آ کے مسکرائے مسکرا کے میں کی ویکھنی ہاں پھر آ گیا سونا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماشاءاللہ ہمارے سٹیج کی زینت بن رہے ہیں آج کی محفل میں خصوصی آمد پیر طریقت رہبر شریعت منبع وش ولایت حضور قبلہ خلیفہ عبدالرشید نشاہی زیب آستانہ عالیہ قادریہ نشائیہ قادرآباد گجرانوالہ آپ تشریف لائے میں قبلہ پیر صاحب کو سمین قلب سے دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں ماشاءاللہ دوران خطاب دنیا انعاد کے نئی رتابہ محترم المقام استماع جناب بھائی محمد خرم شہزاد چشتی صاحب فلک شیر قادری صاحب آپ تشریف لائے سمین قلب سے دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں اٹھائیے دایاں ہاتھ نعرہ تکبیر اللہ تیرے بازو کو سلامت رکھے نعرہ تکبیر دونوں ہاتھ بلند کر کے بول میرے ویر نعرہ رسالت نعرہ تحقیق شیر بڑھ کے نعرہ حیدری لو جی آخری باری گل کرنی ہے تو شیر پڑھ کے حاضری کمپلیٹ وقت کافی گزر گئے ہتھاں دے جانے بنا کے آنکھوں پھر آ گیا سونا سویرا ہو گیا آخری دعا دے آخری لین پڑھ کے حاضری کمپلیٹ یا اللہ جڑا سنے ڈٹ لا کے پڑھے اج رات میں آنکھیں لگ جاوے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے صبح اٹھ کے لوگوں کو دسدا پھرے تے کی آنکھیں راتی آ گیا سونا سویرا ہو گیا پھر آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا پھر آ گیا سونا سویرا ہو گیا اللہ دے کے دعائے کو جو سونے اپنی بارکت قبول منظور فرمائے وآخر دعوانا سپاہی سالار